یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سبحان اللہ سبحان اللہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار میں قربان ہوندا جاواں میں بڑی محبت نال اور بڑے پیار نال اج دا اے بڑا بہترین پیغام جس دی معاشرے دی اندر بڑی اشد ضرورت دے اس پیغام نو میں تساں احباب دے سامنے بڑی محبت نال رکھنا چاہنا ذرا توجہ کر دے جانا ترجمہ سننا ذرا فرمایا یا ایھا الناس اتقوا فرمایا اے لوگو اے دنیا جہان دے لوگو فرمایا ڈر جاؤ اپنے رحمان کولو جس رحمان نے توانو پیدا کیتا ہے توانو بنایا ہے توانو افضل بنایا ہے توانو اشرف بنایا ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ فرمایا جس رحمان نے توانو پیدا کیتا ہے ایک جان تو بنایا ہے ایک جان تو پیدا کیتا ہے اور جناب والا توانو کائنات دے اندر بڑے بڑے پیارے نظامات دے اندر اور بڑے بڑے پیارے رشتیاں دے نال اللہ رب العزت نے توانو منسلک فرما دیتا ہے بڑے بڑے عظیم الشان رشتیاں دے اندر توانو جوڑ چھڑیا ہے ان رشتیاں جو ایک رشتہ اللہ رب العزت نے بھانگا بھانگا دا بنایا ہے ایک رشتہ اللہ رب العزت نے ویران ویران دا بنایا ہے دھیان کرنا ذرا قرآن پاک دا ایک اور مقام سننا ذرا اور آج دیس خطبہ جمعہ دے اندر اپنی اس سوچ لو بدل کے لے جانا اے جی ویر جڑے نے اے بھائی جڑے نے اے شریکہ ہویا کر دے اے تے دشمن ہویا کر دے نے بائیاں دے اینا قریب نہیں ہونا چاہیدہ بائیاں دے اینا نیڑے نہیں ہونا چاہیدہ سوننا ذرا سونیا قرآن پاک سون ذرا سپارہ 26واں سورۃ الحجرات دے دھیان کری ذرا اور بڑی محبت نال سن دے جانا ذرا فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون فرمایا سا مومنانو آپس دے اندر بائی بائی بنایا ہے مومن آپس دے اندر ویر ویر ہویا کر دینے
اللہ اللہ نالی فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ فرمایا آپس دے اندر ویر ویرو تے صلح نہ ریا کرو، سلوک نہ ریا کرو، محبت نہ ریا کرو۔ پہلے نمبر تے اسلام نے نظام دیتا ہے، فرمایا ہر مومن بندہ آپس دے اندر بیگانہ نہیں بلکہ اپنا ہویا کردا ہے، ویر ہویا کردا ہے، بھائی ہویا کردا ہے۔ نال ہی فرمایا اللہ اللہ فرمایا آپس دے اندر ایتے عام بندیاں دی گالے تیار کریں ذرا تے جڑے مال جمے ویر ہون اور جڑے جناب والا ایک بطن جو 2 پرا ہون، 3 پرا ہون، 4 پرا ہون، 5 پرا ہون، 6 پرا ہون، اونا دی محبت دا عالم کی ہوئے گا اسلام دی روح دے اندر۔ اور اللہ رب العزت نے اونا سکیانوں بھی اس بات دا حکم دیتا ہے اور مومنانوں بھی حکم دیتا ہے، ہمسایانوں بھی حکم دیتا ہے، پیاریانوں بھی حکم دیتا ہے۔ فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ فرمایا آپس دے اندر صلح سلوک نہ ریا کرو، آپس دے اندر محبت نہ ریا کرو، آپس دے اندر پیار نہ ریا کرو۔ فرمایا وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرمایا نالے تے پیار نہ ریا کرو، نالے اللہ رب العزت کرو ڈر دے ریا کرو تاکہ تواڈے تے رحمتاں کی دیا جان، تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ لاہور والیو ذرا دھیان نہ گل سنیا جے، بڑی محبت نہ پیغام نوٹ کرنا ذرا جاننا، اور ویر ویر شریکہ نہیں ہویا کر دے، ویر ویر دشمن نہیں ہویا کر دے، ویر ویر جناب والا بیگانے نہیں ہویا کر دے۔ اور بھائیاں نو اللہ نے آپس دے اندر بڑا پیار نصیب کیتا ہوندا ہے، اور بھائی بھائی آپس دے اندر بڑے عظیم رشتے دار ہویا کرتے ہیں، بھائی بھائی آپس دے اندر ایک مضبوط چٹان ہویا کرتے ہیں، بھائی بھائی آپس دے اندر ایک مضبوط رسی ہویا کرتے ہیں، اور ویر ویران دے دوست بھی ہویا کرتے ہیں، ویر ویران دے سجن بھی ہویا کرتے ہیں، اور ویر ویران دے دکھ دے شریک بھی ہویا کرتے ہیں، ویر ویران دے سکھ دے شریک بھی ہویا کرتے ہیں، اور بھائی بھائیاں دے اچھے تے برے حالات دے اندر نال ہویا کرتے ہیں، ساتھ ہویا کرتے ہیں۔ اے اللہ رب العزت نے پیار بنایا ہے، میرے رحمان نے محبتاں بنائیاں نے۔ دھیان کری ذرا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي غور کرنا ذرا اور ڈریا کرنا ویران دے حقوق دے معاملے دے اندر رحمان تو ڈریا کر، اپنے نکے ویر دے حق دے معاملے دے اندر رحمان تو ڈریا کر، اپنے بڑے بھائی دے ادب اور احترام دے معاملے دے اندر رحمان تو ڈریا کر۔ غور کریں ذرا ہرانا آج دے مسلمان دا عالم کی ہو گیا ہے، اے آج دا مسلمان اللہ نے سب کچھ دیتا ہے، رحمان نے بڑیاں نعمتاں نوازیا ہے،
اور ایک گل ذہن چ رکھیا جے اوے دولتاں تے دنیا دا مال دنیا دے مربے تے زمیناں اے مال و دولت رحمان دی عطا ہویا کردیاں اے ہو دیاں تقسیماں ہویا کردیاں نے اور کسے ویر نو چوکھا دے دیندا ہے کسے نو تھوڑا دے دیندا ہے کسے نو فیکٹریاں دا مالک بنا دیندا ہے کسے نو سے فیکٹری دے اندر ملازم بنا دیندا ہے اے ہو دیاں تقسیماں ہویا کردیاں نے تے اج دا مسلمان یاراں دے نال بے کے یار تے مشکل وقت آ جائے نا اودی تے مدد کر دیندا ہے اور کسے بیگانے تے مشکل وقت آ جائے نا اودی تے مدد کر دیندا ہے اور کسے دور دے معاملات دے اندر مشکل ویلا آ جائے اودی مدد کردا ہے سکے ویر نو یار نہیں بناندا اور سکے ویر نو دوست نہیں بناندا اور سکے ویر نو اپنے نال کلوٹ نہیں کردا کیوں نہیں کردا شیطان نے دا ذہن بنا دیندا ہے شیطان نے دا مائنڈ بنا دیندا ہے اور ویر نو لاگے نہ کری اور ویکھی کتے تیرے تو اگے نہ لنگ جائے اور ویکھی تیرا پرا تیرے تو اگے نہ لنگ جائے اور ویکھی تیرا ویر جناب والا اور تینو مار نہ جائے قتل نہ کر جائے اور تیرا دشمن نہ بن جائے اس وقت ویر بکھرا ہو گیا ویر دا نکاح ہو گیا بال بچردار ہو گیا اپنے کارے اسی اپنے کالا اور ساڑھا ہو دے نال کی لین دینے او آپ مرے تے آپ جیوے آپ جنابے والا زندگی جیوے مرضی بسر کرے اور نا لہاریو نا اور اسلام میں سبق نہیں دیا کردہ اسلام میں درز نہیں دیا کردہ پتہ اسلام کی آکھیا کردہ اسلام کس بات دا پیغام دیا کردہ حبیب کبریات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے مرشد پاک نے فرمایا جیڑا بندہ اپنے ویر دی مدد کر دے اوکھے برے حالات بن جایا کر دے نبی پاک فرماتے ہیں کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ فی عون العبدی فرمایا جڑا بندہ اپنے رحمان دی رضا واسطے اپنے ویر دی مدد کرتا رہتا ہے اور ویر ماڑا ہے انہوں اللہ نے دیتا ہے آئے ویر دیاں بیٹیاں جوان ہو گئیاں میں نکاح کرن دے اجے دے کل حسیت نہیں ویر آکے آندے ہوئے ویرا کانو کبرانے میں تیرا ویرا ہاں میں تیرے نالا چلنا میں تیری مدد کرنا اور جناب ویر بیمار ہو گیا ہے ویر سکے آکے اندے کبرائی نا میں تیرے نالا میں تیری مدد کرانگا تیرے تے جنہ خرچہ ہوئے میں کرانگا کبرائی نا پریشان نہ ہوئی میرے آقا فرمان دینے فرمایا جیڑا بندہ اپنے پائی دی مدد کرتا رہندا ہے جدوں تک وہ دی مدد کرتا رہندا ہے میرا رحمان او دے ہر معاملے چو دی مدد کردہ رہندا ہے ہر معاملے دے اندر او دی جناب والا نصرت کردہ رہندا ہے او دے کام چے برکت پاندا ہے او دے مال چے برکت پاندا ہے او دے رزق چے برکت پاندا ہے او دے کرانے چے برکت پاندا ہے ایڑا جناب والا اپنے ویر دی مدد کردہ ہے اپنے ویر دے کام ہوندہ رہندا ہے اوہ مدد کریا کرنا اوہ مدد ایج نہیں کرنی لے صدقے دا مالی میں دینوں دے دینا نا تیرا سکا ویرے اور تیرا خون کملیا او دیتے او کٹ ماگے انہوں پتہ بھی نہ لگ انہوں آکھیا کارو میرے ویرا
جو کچھ ہے وے تیرا ہی تے ہے وے اسی کو بیگانے اسی کو جناب والا جدا ڈو نا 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 آکھیا کر اپنا یہ سارا کچھ جڑی شے دی لوڑ ہوئے لے جایا کر اوے جی مدد تو کریا کر پھر چیک پہ کریا کر رحمان تیریاں مدداں کیویں کر دے آنا تھوڑا جا کے چلیے ذرا ایتے دنیا دے مال دنیا دی دولت دے بارے دنیا دے نظام دے بارے گل ہو گئی ہن آ میں تینوں ذرا دینی لحاظ نال وی گل دسدا جاواں اوے ویر دا اے جناب پہلا حق ہے اپنے ویر دی اصلاح ہی کرنی آ تیرا چھوٹا ویر یا تیرا وڈا ویر قرآن سننا ذرا بڑی محبت نہ سننا قرآن اندر فرمایا کو انفسکم و اہلیکم نارا کو انفسکم و اہلیکم نارا اوے آپ بھی آگ تو بچیا کر اپنے اہل نو بھی بچایا کر اپنے گھر والے انو بچایا کر اوے آپ بھی بچنا اپنی بیوی نو بھی بچا لے اور خود بھی آگ تو بچنا اپنی ماں نو بھی بچا لے خود بھی بچنا اپنے باپ نو بھی بچا لے اور خود بھی بچنا اپنی اولاد نو بھی بچا لے اور خود بھی آگ تو بچنا اور اپنے ویران نو بھی بچایا کر نہ آکھیا کر آئے ویر ویر جڑے اے جتھے لگا روے میں نو نماز نہیں پڑھتا تے نہ پڑھے میرا کی جاندہ ہے اے جناب قرآن نہیں پڑھدا نہ پڑھے میرا کی جاندہ ہے میرا تے کم میں نو کہنا نہ سونیا اوے آپ بھی ویر نماز نہیں پڑھدا تے نال لے جایا کر ویر نو لے آیا کر مسجد دے اندر نماز پڑھایا کر محبت نہ لے آیا کر اور چھوٹا ہی بڑائی چھوٹا تے محبت نہ لیا نہیں ماندا تے سختی نہ لیا اور جے بڑا تے ادب نہ لیا محبت احترام نہ لیا اور قرآن آپ پڑھنا ہے اور ویر نو بھی پڑھایا کر حدیث آپ پڑھنا ہے اور ویر نو بھی پڑھایا کر حضور دیا سنتا آپ سجانا ہے اور تیرے ویر نو پتہ کوئی نہیں انہوں بھی سجوایا کرنا اس بات تے آپ بھی بچیا کر اپنے ویر نو بھی بچایا کر غور کریں ذرا آنا میں تیروں نبی پاک دیئے تے کہ حدیث سناتا جوان میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا الدین خیر النصیحہ فرمایا دین خیر خائدہ نام اور خیر خائیاں کریا کرو لوریا اور ویر دا خیر خوابہ بھول جا شیطانی جملے شریک ہے ویر اور ویر دشمن اور ویر بگن اور ویر دور نا اور ویر نل خیر خواہی کریا کر اصلاح کریا کرنا امیر دی میرے نبی پاک دے کول صحابہ بیٹھے سن حضور فرمان دینے فرمایا الدین خیر النصیحہ فرمایا دین خیر خواہی دا نام میرے نبی دے نوکران نے پوچھیا سونے اب کی دے نال خیر خواہیاں کرنیاں نے حدیث دے لفظ ترمذی تے بخاری دے اندر روایت موجود جے میرے آقا فرمان دینے خیر خواہی کرنی ہے رحمان دے نال خیر خواہی کرنی ہے دے نبی رسول دے نال خیر خواہی کرنی ہے او دیاں کتاباں دے نال قرآن دے نال اللہ اللہ فرمایا اور اگلی گل سنے اگلی گل نوٹ کرے آجے نبی پاک فرمان دینے اور خیر خواہی کرنی ہے اپنے بھائی دے نال اپنے ویر بہت چھوٹا ہوئے یا بڑا ہوئے خیر خواہی کرنی ہے میرے نبی پاک فرمان دینے اور خیر خواہی سنے آنجے ذرا رحمان نال کی میں خیر خواہی ہے اللہ دیا گلہ منیا کر رحمان تے ایمان رکھیا کر او دی توحید تے چلیا کر اے خیر خواہی ہے نبی پاک دی اطاعت کریا کر نبی پاک تے ایمان رکھیا کر اے خیر خواہی ہے کتاباں قرآن پڑھیا کر اے دیتے عمل کریا کر اے خیر خواہی ہے
اور ویر نال خیر خائیے میں انہوں جہنم دی راہ تو بچا تے جنت دے رستے تے چلا مشکل وقت تے دے نال کھڑا ہو جاؤ ازمائش سے تے نال کھڑا ہو جاؤ بیماری تے نال کھڑا ہو جاؤ قرضہ تے نال کھڑا ہو جاؤ پیسے تیلے دی ضرورت مدد کرنا اپنے ویر دی اللہ لائے خیر خائیے نماز نہیں پڑھدا پڑھا نماز غلط کام کر دے تے انہوں ڈکیا کر انہوں جناب والا کمان دی حکم دیا کرنا میرے آقا فرمان دے فرمایا مسلمان تے مسلمان دے 6 حق نے اونا حقاں چو ایک حق اے بھی ہے اپنے ویر دی اصلاح کریا کر اپنے ویر نو مشورہ اچھا دیا کر اپنے ویر نو مت چنگی دیا کر اتیا دینے میں اپنے ویر نو آکھیا پڑھ لکھ جا قابل بن جا افسر بن جا کسے جناب والا نوکری تے پوسٹ تے پہنچ جا تے میرا ویر میرے نالوں اگے لنگ جائے گا میرے میں تو تھلے رہ جاواں گا پڑھ لکھ گیا میں نو کل نو اکھاں وکھائے گا اے زاڈا ذہن بن گیا برنانا میرے تیرے مرشد پاک فرماتے نے حضور فرما بخاری تے ترمذی اندر بھی روایت موجود جے مسند احمد دی روایت میرے آقا فرماتے نے فرمایا المستجار مؤتمن نبی پاک نے فرمایا جدے کو مشورہ منگیا جائے او امین سمجھیا جاندا ہے او امانت دار مشورہ امانت ہوندا ہے اس واسطے تیرا ویر سکا ہوے نا یا کوئی بھی ہوے خیر خائی اور او دی اصلاح اور اونوں مت اور اونوں سمجھانا اور انہوں مشورہ اچھا مشورہ دیا کر پیڑے کم واللہ اے نازین چے رکھیا کر میں نوے مشورہ دے دیتا کہ دے میرے نال وگے نہ لنگ جائے میں فلانا کاروبار پیا کرنا اے پوکھا مردہ پھر دے میں نو کم سکھا عموماً میرے معاشرے دے اندر نظام چل دے میں نو ایک کم سکھا دیتا اے تے جناب میرے نال وگے لنگ جائے گا میں کوٹھیاں کارا بنائیاں نے اے بھی بنا لے گا اے منو جناب کل وکھاں وگائے اور نا سنیا محبت امین بن کے خیر خواہ بن کے اسلام تے رحمان دی رضا واسطے اپنے ویر نو اچھا مشورہ دے اچھی مت دیا کرنا ہاں میں تینوں دساں اے دو ویران دی گل سنیا دے درا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا پہلیاں قومات دے اندر ایک قوم دے اندر 2 سکے پراسن اور جناب والا ایک بڑا ہی نیک سی اور ایک بڑا گنہگار سی غلط کام کردا سی شراباں پیندا سی زنا کردا سی اللہ دیاں نافرمانیاں کردا رہندا سی تے دوسرا جڑا نمازی تے نیک بندہ سی او جناب والا اپنے ویر نو کہندا رہندا اے ویریا اور نہ کریا کر زنا نہ کریا کر شراب نہ پیویا کر جھوٹ نہ بولیا کر غلط کام نہ کریا کر لوکاں نو دھوکا نہ دیا کر لوکاں نال فراڈ نہ کریا کر اچھے تے نیک کام کریا کر رحمان تو ڈریا کر ہر ٹائم دی اصلاح دی کوشش لگا رہندا ہے اے جناب والا وقت لنگ دا گیا ہے ٹائم گزر دا گیا ہے ایک دن جناب والا ویر جڑا نیک نا اے آیا اپنے ویر تے کول آیا آ کے ویکھے تے کو غلط کام پیا کردا ہے غلط اللہ دی نام فرمانی پیا کردا ہے حضور فرماندے نے اس نیک ویر نے آکھیا اس آکھیا اوے ویرا مینوں اللہ دی قسم ہے جے ایسے حالت دے اندر تینوں موت آ جائے تے اللہ تینوں معاف نہیں کرے گا رحمان تینوں معافیاں نہیں دے گا توجہ نہ گل ذرا سمجھن والی پچیتا گل اے تینوں اللہ دی قسم اللہ تینوں معاف نہیں کرے گا اے جناب والا میرے حالانکہ قرآن بھی آندا ہے اور اللہ دا اعلان بھی ہے لا
تقنطوا من رحمت اللہ۔ اوے اوتے عملاں نال نکھیڑے نہیں ہونے، اوتے عملاں نال گل نہیں بننی، اوتے گل بننی ہے تے او دی رحمت نال گل بننی ہے۔ اور جنت کی سمجھنے عبادت گزار، میں مبلغ، میں بڑا نیک، میں مسیحتے بڑا دینا، میں صدقے بڑے کرنا، میں خرچ ہونا، میں جناب والا جنت چ ٹر جاواں گا۔ اوے عملاں دے سر دے عمل سے بڑا بڑا سی اپنے لو عمل کرنے ہاں، اور جاننے اوتے گل بننی ہے تے او دی رحمت نال، اوتے جنت تے جانی تے او دی رحمت نال جانی۔ دھیان کری ذرا، میرے آقا فرماندے نے قسم چک کے جڑے ویلے آکھیا آسماناں تے رحمان نو جلال آ گیا ہے، اللہ فرماندے نے فرشتیو جلدی کرو نا، اے دی روح قبض کر کے لے آو، تے صرف ایک دی نہیں ہو بلکہ دوہاں دی روح قبض کر کے لے آو۔ اے دووے ویر فوت ہو گئے نے، فوت ہوئے نا، اللہ نے انہوں اپنے سامنے کھڑا کر لیا ہے، سامنے کھڑا کیتا۔ اللہ پاک نے پوچھیا اس برے نو جڑا گناہگار سی، اللہ نے پوچھیا تینو تیرا ویر ڈراندا بھی رہا ہے اور تینو سمجھاندا بھی رہا ہے، تو کیوں نہیں سے باز ہوندا، پھر بھی تو گناہ کردا رہندا سے۔ اور ہر موقع تے ایک جملہ کیا کردا سی، یادا ہوندا سی اللہ بڑا رحیم ہے، او بڑا کریم ہے، اللہ بڑیاں رحمتاں والا ہے۔ ہر موقع تے جملہ رکھنا، جدوں ویر نے سمجھانا سے ہوں آکھنا تے نیک ویر دی زبان چوں اکو غلط جملہ نکلیا ہے، غلط گل کر بیٹھا ہے، غلط مشورہ دے بیٹھا ہے، اللہ نو اے بھی پسند نہیں آیا۔ ادھر جناب والا اللہ نے پوچھیا سے گناہگار نو، آندا اللہ مینوں پتہ سی میں غلط کرنا پیا، پر مالکا مینوں تیری رحمت دی بڑی امید سی، مینوں تیری رحمت تے یقین سی، تو بڑیاں رحمتاں کرن والا ہے، تو بڑیاں رحیمیاں والا ہے۔ اللہ فرماتے نے اور تینوں میری رحمت تے نہ مان سی، اور تینوں میری رحمت تے نہ یقین سی، یا میں تیرے گناہ معاف کر دیتے نہیں تے میں تینوں آج جنت دا داخلہ عطا کر چھڑے ہے۔ میرا کھوزر آئے کریں فرمایا میں تینوں جنت دا داخلہ عطا کر چھڑے ہے۔ اور اللہ پوچھ دینے اور تو نیک نو جڑا جناب اصلاح کرتا ہو، تو کون ہے اینی گل کہن والا کہ اللہ تینوں معاف نہیں کرے گا، اللہ تینوں بخشے گا نہیں، تو کون ہے؟ اللہ میں تینوں ڈراندہ ہی سا، اللہ میرے کو جملہ نکل گیا، فرمایا جا تو اپنے ویر نو غلط مشورہ دیتا ہے، غلط دم جناب والا مت دیتی ہے، فرمایا میں تیرے زندگی دے سارے عمل ضائع کر کے تینوں جہنم دا والن بنا چھڑیا ہے۔ اس وقت ویر نو اور جڑی بھی مت دینا ہے، جڑا بھی مشورہ دینا ہے، جس رستے تے چلانا ہے، اور دل چیو دا ڈر رکھیا کر، رحمان تو ڈر دا رہا کر، ویران نال محبت کر۔